ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد يا أيها الناس فإن خير الحديث كتاب الله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا ويلتى ليتني لم أتخذ فلانا خليلا لقد أضلني عن الذكر بعد إذ جاءني وكان الشيطان للإنسان خذولا. صدق اللہ مولانا العظیم. اللہ ذل جلال دی انگنت لا تعداد حمد و ثنا تو بعد لکھاں کروڑا ارباں درود و سلام آمنہ دے لال محکر حسن و جمال امام الانبیاء خیر الورا شمس الضحا بدر الدجا امام الحرمین سید الثقلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی دے واسطے حضرات کثرت دے نال رب کولوں منگیا کریے جو رب دے حبیب منگیا کرتے سی. اللہم حاسبنی حسابا یسیرا. روز قیامت اللہ سونیا آسان فرما دے گی، حساب آسان فرما دے گی. ایتھے دنیا دے ایک مہینے دا حساب دینا ہوئے تے ہاتھ پیر پہ جاندے، تے زندگی دیاں ساواں دا حساب دینا ہوئے، جوانی دا حساب دینا ہوئے، مغرب عشاء ظہر عصر مال دولت یہ سب حساب دینے ہون تے کتنا اوکھا کام ہے. دعا کریا کر اللہ سنیا بغیر حساب دے ہی معاف فرما دے، کیونکہ کام بڑا اوکھا. یہ دنیا دے کوئی روڑا بن جائے نا تے تسلی ہوندی ہے میرے نال میرے بھرا کھڑے نے، تسلی ہوندی ہے میرا مائی باپ موجود ہے. دنیا تے روڑا بن جائے نا تسلی ہوندی ہے دوست یار سجن بیلی موجود نے. لیکن میرے سونے قیامت دا دن آئے گا، کوئی بیلی کوئی نہیں، کوئی سجن یار کوئی نہیں، کوئی غم خار کوئی نہیں. آج دنیا دے بڑے بڑے دنوں دلاسے دین والے، بڑے بڑے جملے اپنی زبان تو بولن والے، لیکن سونے قیامت والے دن ہر زبان بولے گی رب نفسی، رب نفسی بولے گی. ہائے اللہ میری جان، ہائے اللہ میری جان. ایو بول ہر کسی دی زبان تے ہون گے. کدے قرآن پڑھیا کر، مانے تے غور کریا کر. کتنے مقامات تے اللہ پاک نے ترجمانیاں فرمائی.
یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ، باپ گل سندا نہیں، ماں جواب دیندی نہیں، اولاد یار قربا قبیلہ سب بیگانے ہو جان گے، اے قیامت دا دن او میرے ویر سونے، پیڑاں نو چھڈ دتا اج سکیاں پراواں نے، پیڑاں نو چھڈ دتا اج سکیاں پراواں نے، یاد نہیں کیتا دوست یار سناواں نے، سٹ دتا یودا بچہ اج جم دیاں ماواں نے، پتر نو یاد نہیں کدھر گئی مائیا، چٹھیاں سمانو احمد سرور نو آئیا، نبی پاک دی زبان یو میرے سونیا، گناہاں دی وجہ تو پسینہ اے جوئے گا، کچھ تے ایسے ہون گے جڑے اپنی پسینے وچ گوتے لیندے ہون گے، کچھ ایسے ہون گے انہاں دے جسم چیونٹیاں تے کیڑیاں ورگے ہون گے، لوکاں دے جسم تھلے روند دے چلے جان گے، دعا کریا کر اللہ قیامت والے دن آسانیاں فرما دے، اے ایک بندہ قیامت والے دن ایدا حال اللہ کی کلام نے بیان فرمایا، ایدا حال کیجدا ہوئے گا، بڑا برا حال ہوئے گا، ایدا حال کیجدا ہوئے گا، وَيَوْمَ يَعَضُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا، اس بندے نو دکھ اینا ہوئے گا، اس بندے نو پریشانی اینی ہوئے گی، اندے دل نو ہول اجدے پندے ہون گے، اللہ دی کلام کہندی دکھ دی وجہ تو ہتھاں تے چاک وٹدا ہوئے گا، دکھ دی وجہ تو پریشانی دی وجہ تو اپنے آپ نو دند وٹدا ہوئے گا، نالے اپنی زبان تو کہندا ہوئے گا یا ویلتا، ہائے افسوس، لیتنی لم اتخذ فلانا خلیلا، میں فلانے نو بیلی نہ بنایا ہوندا، میں فلانے نو اپنا یار نہ بنایا ہوندا، لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی وکان الشیطان للانسان خذولا، نالے روندا ہوئے گا، نالے اپنے آپ نو چک وٹدا ہوئے گا، نالے ہائے ہائے بولدا ہوئے گا، نالے آکھے گا میں فلانے نو بیلی نہ بنایا ہوندا، اچھی بھلی میں نماز پڑھدا سی، فلانے دی وجہ تو بے نماز ہو گیا، اچھا بھلا میں قرآن پڑھدا سی، فلانے دی وجہ تو قرآن تو دور ہو گیا، اچھیاں اچھیاں میریاں عادتاں سی، فلانے دی وجہ تو اپنی عادتاں ہی میں خراب کر بیٹھا، دعا کریا کرو اللہ دنیا تے اج سمجھن دی توفیق نصیب فرمائے، تے اج دی اس ملاقات دے اندر نالے تے رب کو دعا کریے اللہ سونیا کل قیامت والے دن ساڈے نال اے نہ ہوئے کہ اسی اپنے ہتھاں نوں چباندے ہوئیے تے نال افسوس کرتے ہوئیے کہ دنیا تے اپنا یارانہ سیدھا کر دیا، دنیا تے بیلی سونے بنا دی، کیونکہ نبی پاک دی زبان ہے الرجل علی دین خلیل فلینظر احدکم من یخالل، اور جویں دا تیرا یار ہوئے گا نا، جویں دا تیرا بیلی ہوئے گا، تیریاں عادتوں بھی وجدی بڑھ جان گی، اپنے آپ دا امتحان نہ لیا کر کہ تو بڑے سونے ایمان والا ہے، اپنے آپ دا امتحان نہ لیا کر کہ تو بڑی سونی سوچ والا، نبی دی زبان دے وے ماحول اثر انداز ہویا کرتا ہے،
نبی پاک نے نیک بندے تے برے بندے دی مثال دے کے فرمایا نیک کول بوے گا جویں عطر فروش کول بوے تے خوشبو دے نال دماغ معطر ہو جایا کرتا ہے، نیک کول پوے گا تیری روح معطر ہو جائے گی، برے کول پوے گا نا تے ایویں تمہیں جویں کسے تمہیں والی پٹی دے کول پوے تے دماغ چکرا جایا کرتا ہے، ایویں تیری طبیعت تیری روحانی تربیت بھی چکرا جایا کرے گی۔ پیڑے کول نہ بیٹھا کر، پیڑے کول نہ بیٹھا کر، کوشش کریا کر کہ چنگے کول بیٹھ جا۔ حدیث سنتے ہو نا 100 بندیاں دا قاتل توبہ کرنا چاہتا ہے، آخیا کی گیا اور نیک بستی ہے چل کے جاؤ، نیک بستی والے چل کے جانے ہی رب نو ایسا سونا لگیا، رستے میں موت آئی اللہ نے جنت کا مہمان بنا چاہیا، نیک والے چل کے گیا کر، ویکھیا کر اے اللہ والا بندہ ہے اودے نال وقت گزاریا کر، ویکھیا کر تہجد گزارے وقت گزاریا کر، یہ تیرا دین خوبصورت تے خوبصورت ہوتا چلا جائے گا۔ تے اج دیکھیے ساڈا یار غمخار بیلی بھیجدا ہونا چاہیے تے نال اپنی اصلاح کریے، اسی کھینچتے بیلی بڑا دے ایک دوسرے مقام تے اللہ نے نقشہ کھینچے، یہ بندہ بھی نالے افسوس کرے گا تے نالے خواہش کرے گا، افسوس کی کرے گا اتانا سادتنا وکبرانا، ڈیرا بڑا اونچا سی میں تے ڈیرے تے جا کے بیٹھ جاندا سی، یہ چودھری سی تے میں تے چودھری دے نال ہو کے بیٹھ جاندا سی، افسوس کہ یہ چودھرات کی وجہ تو شراباں چلیاں، جھولے چلے، زنا چلیا، نالے غصے نال آکھے گا اینی وجہ تو میں گمراہ ہویا، اللہ اینوں دوری سزا دے دے، لیکن اودوں بولن دا فائدہ نہیں ہونا، ہن ضرورت ہے کسے نال یاری لاؤ، کسے نال وقت گزارو، کسے نو بیلی بڑھاؤ، غمخار بڑھاؤ تے اینا خوبیاں دی وجہ تو بڑھاؤ جو رب دے کلام نے بیان کیتی ہے تے آمنہ دے لال نے بیان کی، جیڑی یہ خوبی ہے سب تو پہلی خوبی اب ماشاءاللہ جمعے دے دن نے سورہ کاف سے پڑھی ہوئے گی نا، جنہیں نہیں پڑھی اللہ پڑھنے دی توفیق نصیب فرمائے، جو بندہ سورہ کاف پڑھا کرتا اللہ ایک ہفتے واسطے اس بندے کا سینہ روشن فرما دے۔ سورہ کاف دے اللہ پاک نے مخاطب فرمایا اپنے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو مخاطب فرمائے واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي، سونے وقت گزاریا کر ان بندیاں نال گزاریا کر، ان ماڑیاں نال گزاریا کر جڑے صبح بھی رب نو یاد کردے نے تے رات نو بھی رب نو یاد کردے۔ مطلب کی نکلیا ایویں دی نظر نال میرا ویر نہ ویکھیا کر، اے تے مسجد دا خادم ہے، ایویں دی نظر نال نہ ویکھیا کر اے مولوی پیا جاندا، بلکہ ویکھیا کر اس نظر دے نال ویکھیا کر جیڑی نصیحت فرمائی ہے اللہ ذوالجلال نے نصیحت فرمائی ہے او دے نال وقت گزاریا کر، جڑا نماز پڑھیا کردا ہے او دے نال وقت گزاریا کر، جڑا قرآن پڑھیا کردا ہے او دے نال وقت گزاریا کر، جڑا اللہ دا ذکر کریا کردا ہے او کدے محفل ہوئے نا آپ ہی ویکھیا کر اے بندہ اللہ دا ذکر کنا کو کریا کردا ہے۔ اللہ والے تے محفل وچ بھی بیٹھے ہون جدوں ٹائم ملدا ہے رب نو یاد کریا کردے نے، جدوں ٹائم ملدا ہے اپنی زبان تو بول دے نے استغفر اللہ استغفر اللہ۔ اللہ دے پاک حبیب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم
ایک ایک محفل دے وچ 70 مرتبہ 100 مرتبہ اپنی زبان تو بولیا کر دے استغفر اللہ استغفر اللہ. پھر اس بندے دے نال بیٹھا کر اس بندے نو بیلی بنایا کرو میرے سونیا جڑا یاد کریا کردا ہے رب نو یاد کریا کردا ہے تے دنیا کائنات دے بیلی سجن یار پیارے اکٹھے کر لو انہاں دا پیار اکٹھا کر لو اوے ہزاراں ارباں خرباں بھائی باپ بھی اکٹھے ہو جان رب دی محبت کا مقابلہ ہو سکتا تے ٹائم تے انہوں دینا چاہیے نا جڑا پیار کرتا ہو جڑا خیال کرتا ہو جو نہیں دینا چاہیے ٹائم کے نہیں. ایسی وے ہے جی فلانا بندہ کھوکھے تے بیٹھا میرا انتظار کر رہا رل کے اخبار پڑھنے رل کے چاہ پینے فلانا ڈیرے تے میرا انتظار کرتا ہے. او بھائی تے تینوں دنیا دے انتظار یاد رہے نا تیرا بھی انتظار کدی زندگی دی اندر یاد کرے کر جن نے ایک ایک ساتھ بطور انعام عطا فرمایا. ایویں انتظار دنیا تے سکی ماں بھی نہیں کرتی جی میرا تو تیرا انتظار کر رہا ہوتا ہے اچھا والا رحمان انتظار کر رہا ہوتا. اور آجا مانگ لے جو کچھ چاہنا ہے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے بوے غیراں دے کیوں جانا ہے پڑھ لا الہ الا اللہ. اے انتظار دا خیال کریا کر محبتاں پائیاں کر اپنے رب نال پائیاں کر تے میرا اللہ کی فرماندا اور مارا ساتھ میں آپ سوالینو اجیبو دعوت دائی دادا فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون. مارا ساتھ میں آپ سوالینو دے وقت ان نہ موڑا خالینو کیوں چھڑئی میرے در عالینو پڑھ لا الہ الا اللہ. آج تینوں کسے دا فون آ جائے کسے دی کال آ جائے تینوں بڑا یاد رہندا ہے کہ فلانے ٹائم کال آئی تینوں کسے دا میسج آ جائے تینوں بڑا یاد رہندا ہے فلاں دا میسج آیا اتنے بجے آئے میرا انتظار کرتا ہوئے گا. او کدے کلیا بہ کے سوچیا کر تو اپنی زندگی اندر کنیاں راتاں گزار چکی ہیں میرے سونے بچپن گزار چکے ہیں لڑکپن گزار چکے ہیں جوانی گزار چکے ہیں ہن تیرے وال سفید ہو گئے کوئی رات انج دی رات نہیں آئی جڑی رات دے اندر آوازاں نہ لگیاں ہون عرشاں والے رحمان دی طرفوں آوازاں نہ لگیاں ہون. نبی پاک دی زبانیوں میرے سونیا میرا اللہ آسمان نے دنیا تے تشریف لے آ کر کے جویں او دی شان تے او دا مقام آوازاں لگ جاندیاں نے ہے کسے نو اولاد دی لوڑ ہوئے پریشان ہے میں پریشانیاں دور کر دے کسے نو مال چاہیے میں مال عطا کر دے اور رواں جاگدا میں کدے سوندا نہیں رواں جاگدا میں کدے سوندا نہیں راکھی جگ دی کراں میں اگلوندا نہیں تو تے پھر بھی میرے بوئے آوندا نہیں. پڑھ لا الہ الا اللہ. خالی ہاتھ آویں جوڑی پر دیواں تینوں مال اولاد تے سر دیواں تیری ہر مشکل حل کر دیواں. پڑھ لا الہ الا اللہ.
اج کسے وڈیرے نو ملنا ہوئے وقت لینا پیندا کسے وڈیرے نو ملنا ہوئے ملاقات طے کرنی پیندی جے زیادہ ہی وڈیرا تے لین وچ لگ کے انتظار کرنا پیندا ہے لیکن میرے ویر سونیا اللہ دی ذات تے کتنی بڑی ہے کہ لفظ وڈیرا جچدا ہی کوئی نہیں او دیاں عظمتاں تے اپنیاں ہی عظمتاں نے لیکن اللہ پاک نے میرے تے تیرے واسطے آسانیاں کنیاں کو رکھیاں اور مینوں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اتے چوکیدار بٹھایا نہیں پڑھ لا الہ الا اللہ جے تینوں رب دا انتظار سمجھ آ جائے جے تینوں رب دا پیار سمجھ آ جائے اور میرے ویر سونے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ جاندا بھی آئے رستے دی اندر اللہ کی طرف فرشتہ انسانی شکل دے اندر پہنچیا آ کے سوال کرتا ہے او سونیا کدھر دا ارادہ تے کدھر نو پیا جانا ہے جویں میں تے تو بھی جانے ہاں اے اپنے بازار اندر ہی ویکھ لے وقت گزارنا نہ تھک گیا بہ کے فلاں جگہ تے میرا بیلی بیٹھا ہوئے گا فلاں دکان تے میرا فلاں انتظار کرتا ہوئے گا ٹولیاں بن کے بہنا بڑیاں گپا مارنا غور کر میرے سونے اللہ پاک نو کنج دا ٹورا پسند ہویا کر دے اے جان والا جاندا پیا فرشتہ انسانی شکل دے اندر پہنچیا اور کدھر دیاں تیاریاں نے ویر سونے اے بندہ جواب دیندا ہے فلاں جگہ تے اللہ دا نیک بندہ میں او دے نال ملاقات کرن واسطے جا رہا او دی نماز سونی ہے او دا ذکر سونا ہے او دی دعا سونی ہے او دا رب نال تعلق سونا ہے او دا دین سونا ہے دین دی وجہ تو کوئی دنیا دا لین دین کہندا نہیں کوئی کاروبار دی گل نہیں کوئی تجارت دی گل نہیں اور کام کوئی نہیں صرف کوئی کام ہے او دا رب نال تعلق ہے او دے نال بیٹھے کوئی چاج دی گل سنن نو مل جائے گی نبی پاک اپنی نبوت والی زبان تو فرماندے اخبروا ہو بان اللہ یحبک کما احببتہ فی اللہ نے خوشخبریاں سنا چھڈیاں او تو دین دی وجہ تو وہ دے نال پیار کرنا ہے عرشا والا رحمان تیرے نال محبت دا اعلان فرما رہے ہیں جے چاہنا کہ عرشا والا رحمان تیرے نال پیار کرے تیرے نال پیار کرے پھر بیلی انج دے بڑھایا کر پھر محبت انج دیاں پایا کر پھر تعلق انج دے رکھیا کر دعا کرو اللہ ذوالجلال سانو اے بات دل و دماغ دی اندر پیوست کرنے کی توفیق نصیب فرمائے ساڈے تعلق دی ابتدا بھی رب دی رضا بن جائے انتہا بھی رب دی رضا بن جائے او دے وچوں چاہت مک جائے او دے وچوں لالچ مک جائے او دے وچوں سیاست مک جائے او دے وچوں دنیا داری مک جائے او دے وچوں ہرس تے توا مک جائے او یار کہ تو دنیا مل بھی جائے گی تے کنے کو مل جائے جنوں فائدہ دنیا دا ہو بھی جائے گا تے کنا کو ہو جائے گا پتہ نہیں سمجھ دی دور کدوں مک جائے گا دنیا کا اعتبار بھی کیوں ہو سکتا دعا کرو اللہ فکر محسوس بزرگوں نے بڑی سونی انداز میں فکر دیتی دعا کرو جن سے لیٹے نے اللہ قبر نو نور نال منور فرمائے اپنے ہی انداز کی مان بگانی دنیا دا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے جا سکنا تن دوجا ساوت نہ آوے تن دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بھلا سجنا کی مان بگانی دنیا دا تو غافل موت بلا
دل دنیا نال تلا بیٹھے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم اوڑا اس دنیا نہ تیرے کم اوڑا کتی دنیا کدو وفا سجنا کی مان بگانی دنیا دا کی مان بگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا سجنا تیرا دوجا ساوت نہ آوے تیرا دوجا ساوت نہ آوے نہ رب دی یاد بلا سجنا کی مان بگانی دنیا دا بیلی کنجدہ ہونا چاہیے دوست کنجدہ ہونا چاہیے یدعون ربهم بالغداۃ والعشی ہر ویلے پکارتا ہوئے اپنے رب نو پکارتا ہوئے اودی زبان تے ہوئے سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ وہ یہ کوٹھیاں نو ویکھ کے دوستی یاری ہویا کرتی مال ڈنگر نو ویکھ کے یاری دوستی ہویا کرتی پیڑی زمین نو ویکھ کے یاری دوستی ہویا کرتی اور بڑے بڑے اچھے ڈیرے والے ویسے نہیں جب مٹی نہ مٹی ہو کے وہ اپنی گزار کے ٹر جائے گا تو اپنی گزار کے ٹر جائے گا ہاں نقصان ہوئے گا اگر وہ رات اپنے اتنے بڑھا لے گا نماز چھڑ دے گا قرآن چھڑ دے گا ذکر چھڑ دے گا تلاوت چھڑ دے گا نیکی چھڑ دے گا دنیا بھی برباد دے آخرت بھی برباد تیرے اچھے محل منارے تیرے اچھے محل منارے رہ جڑے نیے تے سارے کیوں آواز نہیں آؤندی موتے وقت دے جھول اللہ کی اللہ بول بندیا اللہ کی اللہ بول تینوں لگتا ہے نا دنیا چھڈنا بڑا اوکھا ہے میری تے یاری بڑی ہے میری تے دوستی بڑی ہے تے کدے غور کریا کر نبی دا یار نبی دا دیوانہ جدو کلمہ پڑھ لیا نا لا الہ الا اللہ تے اکھاں وچ حیا آ گیا تے اسلام قبول کرن تو پہلا ایک عورت نال تعلق وہ سامنے آ کے کھڑی ہوگی تے بولدی ہے ویکھے نا میں اناک تو میری گل نہیں سندا تو میرے جو ویندا نہیں تے نبی دے یار نبی دے جان سار نے جواب کتنا سونا دیتا ہاں ٹھیک ہے میری اکھاں ہو میرے کان ہو لیکن جیڑیاں اکھاں نے آمنہ دے لال نو ویکھیا ہوئے وہ اکھاں ہن دوبارہ بے حیا نہیں ہو سکتی تے کدے پیار نال قرآن نو دیکھیا کر کدے پیار نال قرآن نو پڑھیا کر اور رب کولوں دعا کریا کر اللہ سونیا تو اکھاں دتیاں اکھاں دا نور عطا فرمایا میں تیرے قرآن نو ویکھنا تیرے قرآن نو پڑھنا اللہ انہاں اکھاں وچ حیا والیاں دولتاں پیدا فرما بیلی بنایا کر ایندا بنایا کر یدعونا ربهم بالغداۃ والعشی جڑا صبح شام بلاندا ہوئے اپنے رب نو بلاندا جدی زبان تذکرہ ہوئے عرش والے رحمان دا تذکرہ ہوئے بیلی انج دا ہوندی او میرے سونیا المؤمنو مرآت المؤمن شیشے دے سامنے کھڑا ہونے نا تے دعا کرنے اللہم کما حسنت خلقی فحسن خلقی اللہ سونے جی میں چہرہ سونا بنایا ہی میرا اخلاق بھی سونا بنا دے
دعا کریا کر، ایک دعا پڑھیا کر۔ مومن بندہ اپنے مومن مسلمان لئی شیشہ ہویا کردا ہے، آئینہ ہویا کردا ہے۔ تیرا او بیلی بیلی ہے میرے سونیا، جیڑا تینوں دسیا کردا ہے نماز پڑھیا کر، جیڑا تینوں دسیا کردا ہے او ویر اے تیرے اندر خامی ہے، او دے کول جان نہ چھڈایا کر بلکہ او دے کول وقت گزاریا کر۔ جیڑا تینوں تیریاں ناکامیاں دسیا کردا ہے ایویں واہ واہ تے گلاں سن کے راضی نہ ہو گیا کر، بلکہ جنوں تیرا درد ہویا کردا ہے او تیرے واسطے آئینے دا کام کرے گا۔ نبی دی زبان ہے مومن بندہ مومن بندے لئی شیشہ ہویا کردا، اور جویں شیشے دے سامنے کھڑا ہو جائے تیرے چہرے تے کسے طرح دا کوئی عیب ہوئے او عیب شیشہ اوویں دکھایا کردا ہے۔ ایویں تیرا یار بیلی او مثالی ہوئے گا جڑا نشاندہی کر دے اے عیب موجود ہے، اس عیب نو جے دھو لوے گا کردار اللہ سونا بنا دے گا۔ دعا کرو اللہ سانو ایک دوسرے واسطے اسی طرح شیشہ بننے دی توفیق نصیب فرمائے۔ کبھی شیشے دے سامنے بندہ کھڑا ہوئے تو انہیں کوئی ویکھے اپنے آپ کو گاڑ گوڑ سوارے نے تے وہ سائڈ تے ہو گیا ہے تے دوجا بندہ شیشے دے اگے آئے تے جڑا پہلا بندہ ہوتا ہے شیشے وچ تے پہلے دا ہی منہ رہتا ہے کہ غائب ہو جاتا ہے۔ بولو یار توجہ ہے بس، دیکھو کو بھائی سنتا تو نہیں ہے۔ اللہ تعالیٰ تہاڈا آنا قبول فرمائے، ہاتھ لا کے جگا دو کو بھائی اگر سو نے۔ شیشے دے سامنے ایک بندہ کھڑا ہے، انہیں اپنے وال وول سوارے نے دعا پڑھی ہے سائڈ تے ہو گیا ہے، دوجا بندہ شیشے دے سامنے آیا ہے تو شیشہ پہلے بندے دی تصویر انہوں دکھائے گا۔ بولو دی تصویر ہوتی اینو بیٹی آکھیا جاتا ہے، اینو مثالی دوست آکھیا جاتا ہے۔ اور کسی بھرا دا عیب ہوئے تے جویں شیشے دے سامنے او کول ہوئے تے کول بیٹھے دے نال گل ہویا کردی ہے، ہر ایرے گہرے نال گل نہیں ہویا کردی۔ او فلانے دی گل سنی، او فلانے دی گل ویکھی، جنوں اس گل دا پتہ چلے اے حرکت اچھے محبت کرنے والے پیار کرنے والے یار بیلی سجن دی نہیں ہویا کردی، بلکہ جیڑا جدے نال تعلق ہوئے وہ سامنے آئے، سامنے بٹھا کے گل کرے کر، سمجھایا کر۔ اس سمجھانے دے اندر بھی محبت ہونی چاہیے، اخلاق ہونا چاہیے، پیار ہونا چاہیے، احترام ہونا چاہیے۔ کڈیوں پیچھے گلا نہ کرے کر، ایویں اپنی نیکیاں برباد کر لے گا۔ روایت کے الفاظ نے اگرچہ علماء نے روایت کی سند کے اندر وَإِنْ كَانَ فِي سَنَدِ مَقَالٌ کہ سند درست نہیں، حدیث کے الفاظ سنے جے، فرمایا اِنَّ الرَّجُلَ لَيُؤْتَى كِتَابَهُ مَنْشُورًا، کل قیامت دن ہوئے گا رجسٹر ہون گے تا حد نگاہ، لیکن انہوں کوئی نیکی نظر نہیں آئے گی، ہکا بکا رہ جائے گا۔ یا رب این فقین حسنات کذا وکذا، میری او نیکی، میری فلاں نیکی، میری فلاں نیکی دسیا جائے گا۔ محیط باختیابک الناس، جو دنیا تے ایتھو سنی اوتھے کیتی اوتھے کیتی اوتھے کیتی، دنیا تے غیبت کریا کردا سے، تیری اس غیبت اور چگلی دی وجہ تو تیری ساری نیکیاں برباد ہو گئی۔ بیلی بنایا کر، اس پائی نو بنایا کر، جدے کول بویا یاد آ جائے اللہ یاد آ جائے، جدے کول بویا لب جائے کوئی نیکی دی گل لب جائے۔ نبی دے یار صحابہ کرام ایک دوسرے نو بلایا کر دے، اینا لفظاں دے نال بلایا کر دے، اجلس بنا نومن سا حلمو تعالو نومن سا،
اج میں تے تو بھی گلاں کرنے آ، موضوع لبنے آ، گفتگو کرنے آ، تکرار کرنے آ، یار بیلی اکٹھے بہ کر کے دل کی ہوندا ہے کہ جڑا جملہ میں بولے او سچا ہے. اس تکرار دے اندر ایک دوسرے نو جتن واسطے کی بولی چلا جاندا ہے، پتہ ہی نہیں ہوندا کیڑا موضوع ہے، کیڑی گفتگو ہے، کیڑیاں گلاں. لیکن نبی دے یار جدوں اکٹھے ہو کے بیٹھ جایا کر دے گلاں کیڑیاں کریا کردے سی. ویر سونیا رب کولو دعا کریا کر اللہ سونیا نبی دے یاراں تے تو راضی ہو گیا، اسی بھی چاہنے ہاں اللہ سونیا تو ساڈے تے راضی ہو جا. تے انج دیاں گلاں پھر کریا کر جویں دیاں گلاں کریا کر دے نبی دے یار کریا کر دے. کج دیاں گلاں کردے سی اجلس بنا نو مینو سا آندن آل بیلیا بوے نا اپنے ایمان دی گل کریے، اپنے ایمان دی فکر کریے. جویں مینوں تے تینوں کاروبار دا فکر ہوندا ہے، مینوں تے تینوں دکانداری دا فکر ہوندا ہے، مینوں تے تینوں تجارت دا فکر ہوندا ہے، مینوں تے تینوں روپے پیسے دا فکر ہوندا ہے. نبی دے یار بہ کے آپس دی اندر مشورہ کریا کر دے، اپنے ایمان دا مشورہ کر دے. تے ایمان دی خوبصورتی اے تے دسن پوچھن دی گل ہی کوئی نہیں نا. نماز سونی ہے ایمان سونا ہے، تلاوت سونی ہے ایمان سونا ہے، رب دا ذکر سونا ہے ایمان سونا ہے. اور تیریاں عادتاں ظاہر کردی ہے کہ تیرا ایمان کہدا ہے. یہ عادتاں دے وچ رب دی اطاعت جھلکدی ہے، ایمان سونا ہے. تے عادتاں کوڑیاں بنا بیٹھا ہے، پھر رب تو چڑھ جا. اینیاں کوڑیاں عادتاں دے نال تے تینوں موت آ گئی تے رب دے سامنے کیڑا منہ لے کے جائے گا. بیلی میرا سونیا انجدا ہویا کردا مثالی بیلی مثالی دوست انجدا ہویا کردا ہے. اللہ پاک نے قرآن مجید دی اندر نقشہ فرمایا اے دو یار دو بیلی ایک جگہ تے موجود نے. پریشانی دے اندر دلاسے دتا کر، اپنے یار بیلی نو دتا کر، حوصلے دتے کر. اے حوصلے بھی اللہ نو اینے سونے لگے اللہ نے قرآن بنا چھڈیا. جگاں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دکھ دل دے وچ لگیا ہوئے، چوٹ دل وچ لگی ہوئے، ایویں بہانہ ہی بنتا ہے، اتھرو تے پہلے ہی جاری ہو جاندے. دعا کریا کر اللہ سونیا دکھ بھی تو دینا ہے سکھ بھی تو دینا ہے. اللہ سونیا جنی دیر رکھی اپنی نظر حفاظت وچ رکھی تے دکھ کیندا ہوئے گا جدوں چھڈیا پینا، جدوں چھڈیا پیا ہوئے گا بیت اللہ نو چھڈنا پینا ہوئے گا. نبی پاک مکے نو چھڈ کے مدینے جان دیاں تیاریاں تے مکہ چھڈ کے رب دے حبیب جا رہے نے. اج کسے دا چکر لگ جائے نا جڑا ایک باری ویکھ آندا ہے نا پھر ہور زیادہ تنگ لگدی ہے کہ اللہ دوبارہ بیت اللہ دیاں زیارتاں نصیب فرما. کہ جنہاں نے وقت گزاریا ہے نبی پاک جدوں چھڈ کے جا رہے ہون گے تے دل وچ چوٹ کتنی ہوئے گی، درد کتنا ہوئے گا. اور مڑ مڑ کے ویکھن نالے جوان گیریاں چوک لیا اللہ اتھوں رزق دیاں ڈھیریاں کرسانا کرسا پھر میں زیارتاں تیریاں اللہ نو معلوم ہے بات تقدیر دی چوک بسندی ڈٹھی جگاں دے پیر دی تے چاندا سی دل تے پڑھدا نمازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پاک خدا دے اگے کردا نیازاں میں پر تیری اولاد نہیں نیک خمیر دی چوک بسندی ڈٹھی جگاں دے پیر دی
اپنے یار ابو بکر نو لے کر کے نبی پاک مکہ چھڈ کے مدینے جا رہے او سنیا کردے انہاں علماء دے کولوں کس طرح غار دے اندر جا کر کے پناہ لے لی مکے دے مشرک تے جان دے ویری لب دے کس طرح غار دے دروازے تے پہنچے حضرات و حاضرین سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ فرماندے سونےو غار دے دروازے تے آگے بیلی اپنے بیلی نو پیا کہندا ہے بیلی اپنے رفیق سفر نو پیا کہندا ہے سونےو تے دروازے تے آگے نے او بیلی انجدا ہویا کرتے ہو میرے سونیا فرمایا کہ لا تحزن ان اللہ معنا ابو بکر غم نہ کر اللہ دے رستے دے اندر چلن والے نو رب کدی کلیا نہیں کریا کردا بیلی انجدا بنا تیرے نیک مشن دا ساتھی ہوئے بیلی انجدا بنا تیری نیکی دا ساتھی ہوئے بیلی انجدا بنا تیری آخرت دی فکر کرنے والا ہوئے بیلی انجدا بنا تیرا دلاسا دین والا ہوئے نیک رستے تے چلنا بڑا اوکھا ہویا کردا ہے نیک رستے تے چلنا سوکھا نہیں ہویا کردا بڑیاں قربانیاں دینیاں پیندیاں نہیں ہو میرے سونیا جدوں نیک رستے تے تو چل پیندا نا لوگ گلاں کرن والے نیک بیلی نیکی دی وجہ تو تیرا حوصلہ بڑھایا کردا ہے تینوں دلاسا دتا کردا ہے ایک تے اے دلاسا ہے جڑا بولیا نبی پاک نے بولیا اللہ نے قرآن بنایا ایک ایوی دلاسا ہے جڑا بولیا ہے رب دے نبی موسیٰ علیہ السلام نے بولیا فرعون دے ظلم قرآن مجید کے اندر کتنے مقامات تے کس کس انداز سے اللہ نے ذکر فرمایا بی بی باشتہ پتہ چلے کلمہ پڑھ لے بلا لے گھبرائی نہیں مکری نہیں توحید دا بول جدوں بولیا اکھاں دے سامنے ابلتا تیل دا کڑایا ساری اولاد نو بلایا ایک ایک کر کے ابلتے تیل دے اندر اے ظالم چلائی جاندے بی بی واسطہ پھر بھی بول دیے خالق بھی اللہ ہے مالک بھی اللہ ہے رازق بھی اللہ ہے داتا بھی اللہ ہے بگڑی بڑھاؤ والا بھی اللہ ہے اور میرے بھائیوں اسی تے سننے تے رونگٹے کھڑے ہو جاندے نے ایک دودھ پیندا بچہ ماں دی چھاتی دے نال فرعون دے سپاہی فوجی اگے ودے اس بچے نو چھکیا تے ماں دی حالت کیندی ہوئے گی چھوٹے بچے تے پھر چھوٹے آ کر دے دودھ پیندا بچہ چوک کے جدوں ابلتے کڑائی دی اندر سٹیا تیل دی اندر سٹیا اللہ پاک نے زبان دیتی فرمایا امّا اقتحمی ماں تو بھی آ جا اے دنیا دیا سزاواں آخرت دیا سزاواں دے مقابلے دے اندر کچھ بھی نہیں سب کچھ قربان کر چھڈیا آخیا آخری خواہش یہ ہوئے تے واسطہ دس دے آخیا دی ایک کو خواہش ہے میری ہڈیاں بھی رول جان گیا میری اولاد دیا ہڈیاں نو تے میری ہڈیاں نو ایک جگہ تے جمع کر کے دفنا دیا جے میرے بھائیو سوکھا کام نہیں ہوتا نیکی نو اختیار کرنا بڑا اوکھا ہوندا ہے ایہو فرعون ظالم جدوں پتہ چلیا کہ بی بی آسیہ نے کلمہ پڑھ لیا تکلیفاں پریشانیاں مصیبتاں اسی سن نہیں سکتے وہ جسم دی اندر کیلر ٹھوک دیتے جان میکا ٹھوک دیتی جان تے پھر بھی وقت کی شہزادی ہو کر کے ٹاٹ پہن کر کے جھاڑو مار کر کے بازاروں دی اندر پھر بھی احد احد اور لا الہ الا اللہ کا بول بولے ہوئے نیکی تے قائم رہنا اتنا سوکھا نہیں ہویا کرتا آسیاں کیا میں نہیں شرک کماونا نال کفارا میں نہیں دوزخ نو جاونا دل تو دکھ جنا مرضی کو جاونا شرک میں کرنا ہرگز نہیں
اور شرک نہیں کیتا میں کام چلیاں سو جان تے جان قربان کی رب رحمان دے مار اڈاری پہنچی جنت مکان تے او چھوڑ گئی دنیا فانی تائیں ایج دے ظلم فرعون نے کیتے لیکن میرے ویر سونیا انداز ویکھ سیدنا موسیٰ علیہ السلام جدوں اپنی قوم نو لے کر کے نکلے حالے نکلے ہی نے فرعون نو اطلاعاں پہنچ گئیاں اگے اگے موسیٰ علیہ السلام دی قوم پیچھے فرعون دیاں فوجاں اگے نظر ماریاں اگے سمندر دیاں پانی دیاں موجاں پیچھے فرعون دیاں فوجاں تے قوم بول کے کہندی ہے قالا اصحاب موسیٰ انا لمدرکون موسیٰ پھڑے گئے پکڑے گئے پیچھے فوجاں چڑیاں نے اگے پانی دیاں موجاں حضرات بیلی ایجدہ ہویا کرتے جدو رستہ نیکی والا ہے جدو رستہ دین والا ہے تے سیدنا موسیٰ علیہ السلام فرماندے نے کلا انما ہی ربی سیہدین رستہ نظر نہیں آ رہا اگے تے سمندر دیا موجہ نے رستہ نظر نہیں آ رہا پیچھے فرعون دیا فوجہ نے تے نبی موسیٰ علیہ السلام دی زبان کی بول دی ہے کلا یہ نہیں ہو سکتا انما ہی ربی سیہدین جدو رستہ رب دے دین دے ایڈی کیویں ہو سکتا ہے رب کلیا چھڑ دے وے میرا اللہ بنائے گا اللہ ہی رستے بنائے گا جدو اپنے بچے کو حفظ تے لا چھوڑے ہیں قرآن تے لا چھوڑے ہیں دین تے لا چھوڑے ہیں جب کوئی بولتا ہے نا رو جائے گا ایک فیکٹری جوتا بھی نہیں رہے گا منگتا بڑھ جائے گا کیویں زندگی گزارے گا اے حوصلے والا ٹائم ہے اپنے یار کو حوصلے دینے والا مثالی ہویا کر دے رستہ دین دے رستہ قرآن دے رستہ اللہ دے دین کی تبلیغ دے اللہ والیاں نو میرا اللہ کلا کیویں چھڑ دے گا ان اللہ لا یضیع اجر من احسن عملا پھر کوئی حفظ تے لگا دے قرآن تے لگا دے دین تے لگا دے حوصلہ دیتا کر پریشان نہ کرے کر رازق اللہ ہے سنبھالن والا اللہ ہے وہ اللہ سنبھالن تے آئے تے ڈگدیاں نو گج کر کے سنبھال دے وہ اللہ اندھیریاں نو روشنی وچ بدلن تے آئے سیدنا یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے اندر ہنیرے کیندے نے رب نو یاد کرنے والا بندہ جدوں رب نو بلایا کرتا ہے یاد کریا کرتا ہے اللہ انج کر کے ہنیرے اور ہنیریاں دے وچوں نجات عطا فرما دیتا ہے بیلی انج دا بن بیلی انج دے بڑا پریشانیاں زندگی دا حصہ ہویا کرتی ہے کہ وہ تینوں ہمیشہ دے حوصلہ دے لیکن اس بات پہ حوصلہ دے رستہ دین والا ہے رستہ نیکی والا ہے رستہ خیر والا ہے اگر تیرے پیر پٹھے لے نا تو جنہیں شیشے دے سامنے کھڑا ہوتے ایویں بیلی وہ ہویا کرتا ہے جڑا تینوں دکھائے کہ تیرے پیر پٹھے نے جے سیدھے ہون تے سیدھے دکھائے پٹھے ہون تے پٹھے دکھائے تینوں ضرورت ہوئے تے حوصلہ دے رستہ دین والا ہے رستہ خیر والا ہے چھڈ نہ دے میرا اللہ آزما سکتا ہے لیکن کدے کلیا چھڈدا نہیں چاہتا کوئی گل بھرا چھڈ گئے کوئی گل نہیں بہن چھڈ گئی کوئی گل نہیں مائی باپ بھی چھڈ جان تے کوئی گل نہیں رستہ دین والا ہے اور خیر والا ہے نبی ابراہیم علیہ السلام نے بھی بولے سی نا حسبی اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر میرا مولا حاضر ناظر تے رکن مارن والا پھر میں کیوں کر غیراں اگے تے کر بیان گوالا بیلی کھیجدا ہویا کر المؤمن للمؤمن
بنا ہو نا دیوار بنا ہو ایک اٹ دے اوپر دوسری اٹ لگ جاتی ہے اٹ نال اٹ کی ہوتی جڑ جائے مجبور ایویں مومن بندہ اپنے مسلمان مومن ویر نو ایویں مضبوط کریا کرتا ہے وہ مثالی ویلی ہویا کرتا ساڈیاں عادتاں کہ کسی کو ویکھ لو کھانا کتوں پتہ روپیے کتوں لینا ہے وہ ٹول لگی اچھے ٹائم دل کرتا بھی یہ بڑا ہے تو تیلی چھک دیا یہ عادتاں مومن بندے دیا نہیں ہویا کردیاں مسلمان بندے دیا نہیں ہویا کردیاں جڑا مثالی دوست ہویا کرتے ہیں وہ کلیاں بہ کر کے بھی دعا کریا کرتا ہے اور پرا اینو آکھیا جاتا ہے وہ برا کرتا ہے تو چنگا کریا کر وہ تیرے نیڑے نہیں لگتا تو پھر بھی وقت نکالیا کر وہ تینوں چنگا نہیں سمجھدا کلا بہ کے وہ واسطے دعا کریا کر کدے دعا کرے گا وہ مٹھاس کنی ہوئے گی جب کرے گا تو تینوں محسوس ہوئے گا اللہ سوڑیا میری زندگی گزر گئی یہ سمجھدا نہیں یہ سمجھدا نہیں اللہ سوڑیا اینو اے بھی عطا فرما اینو اے بھی عطا فرما یہ مال دی خیر ہوے یہ اولاد دی خیر ہوے یہ گھر بار دی خیر ہوے اے جی دعاواں تو کرے گا فرشتیاں دی ڈیوٹی اللہ تیرے لیے لا دے گا تو او دے لیے منگی جانا فرشتے تیرے لیے منگی جانے اللہ ذو الجلال عمل دی توفیق میں